شک چیتا نہ آوے دیہاڑی گٹکا نہ ہاتھ وچ لویں کیونکہ مایا دا وہار ہے جے نام جپا تے کم کیویں کراں کسے وقت دن کنی نہ کیے کاج مایا کے پورے اے کدوں پورے ہوندے ہیں وئی پرب کے سمرن کارج پورے اے پورے کارج ہونے نے اودوں جدوں کریں گا پربھو دا سمرن جپیں گا شری وا کیونکہ جنہ چر پن نہ ودن کچھ نہیں بنتا ایک واری قسمت تے دولت سیر کردیاں پھردیاں سن کوئی غریب بچارا جنگل وچ لکڑیاں لین آیا دولت ویکھ کے مسکرائی تے کہن لگی قسمت نو دیکھ اس نو میری مار ہے اینوں میری مار ہے میں نہیں یہ دے ول منہ کیتا تے بچارا دیکھ لے سویرے سویرے سیالے دی رت ہے جنگل چ لکڑیاں واسطے پھٹکدا کر قسمت نے آخیا نہیں دولت اینوں تیری مار نہیں اینوں میری مار اینوں میری مار ہے تیری نہیں دولت نے آخیا کیویں قسمت نے آخیا جی میں اس دا ساتھ دیواں تم اس دے گھر پانی بھرے دولت نے آخیا انہونی گل میں اس ول منہ نہ کرا تم کی کر لوے گی مقابلہ ہو گیا دولت نے آخیا اچھا جی میں چاہوا اس نو پل وچ مالا مال کر سکتی ہوں قسمت نے آخیا کر کے دکھا تو اس نے اپنے ہاتھ نال موراں دی تھیلی سدیا لکڑ ہارے نو اے غریب کنگلے محتاج اڑیا آ دولت رانی تیرے اتنے پرسن ہوئی ہے اور تینو دن دی ہے موراں دی تھیلی جا تینو مالا مال کیتا جتنیاں موراں کڈ کے خرچے گا تھیلی وچ اتنیاں آپے ہو را جان گی یہ تھیلی مکے گی نہیں وہ بڑا پرسن ہے بار بار شکرانہ گزاریا دھن واد کیتا موراں دی تھیلی لے کے گھر نو چلیا
جس ویلے گھر پہنچیا تے گھر والی گھر ہے نہیں, دروازے نوں لگا تالا, سوچیا کتے آنڈ گوانڈ گئی ہوئے گی, بلا لیا ماں پر تھیلی سی پاری تے چک کے گیا سی تھک, وہ تھڑی تے رکھ دیتی تے گھر والی نوں لبن گیا, پچھوں گوانڈی نے ویکھیا موراں دی تھیلی انہیں چک لی, جہاں پرت کے آیا تے تھیلی کوئی نہیں. گھر والی نوں گل سنائی بھی مالا مال ہو گئے سن, پر پھر کنگلے رہ گئے, تھیلی میں اتے رکھ بیٹھا تے او پتہ نہیں کسے نے چک لئی ہے. اگلے دن پھر جدو لکڑا لین گیا تا قسمت نے آخیا دیکھ دولت رانی, کل تو اس نوں مالا مال کیتا سی, اج اے مڑ لکڑا لین آیا. انہیں آخیا میں پوچھ دی کیوں لکڑ ہے رے, تینوں کل موراں دی تھیلی دتی سی اکھے جی گواچ گئی, میں تھڑی تے رکھی مڑ پتا ہی نہ لگا کون لے گیا. انہیں آخیا کوئی بات نہیں, میرے گھر کوئی کمی نہیں, میں تینوں ہور کچھ دے سکتی. انہیں گلوں لا کے نو لکھا ہار دتا, آخیا ہوں سنبھال کے لے جائیں, اے نو لکھ دا ہار ہے, جا میں تینوں لکھ پتی کیتا. انہیں ہار پگ دے پیچ وچ رکھ لیا تے تر پیا گھر نوں, رستے وچ ال نے دیکھیا, چمک دی چیز نوں ال بڑا دوروں دیکھ دی, خاص کر کے سونے پگ دے پیچ وچ رکھیا سی ہار, ال نے جپٹ ماری, ہار وی لے گئی پگ وی لے گئی. گھر گیا تا روندا گیا, گھر والی نوں آکھیوس اج مڑ بہت کچھ ملیا سی پر کچھ نہیں رہا پلے, کل تھیلی گواچ گئی سی اج ہار چلا گیا. تیجے دن پھر لکڑیاں لین گیا تو قسمت نے آخیا دیکھ دولت اے اوئی نہیں, انہوں پرسوں تھیلی دتی کل ہار دتا اج مڑ لکڑیاں لین آیا. انہیں دیکھیا ہے تا اوہی, پوچھیا تیرے نال کی بیتی, انہیں آخیا کچھ نہ پوچھ اکے پھر بھی. انہیں پھر ساری گل سنائی, ہار میں پگ دے پیچ وچ رکھ لیا تے ال جپٹ مار کے لے گئی. دولت نے آخیا کوئی ڈر نہیں, میرے کول بہت کچھ ہے, یہ دو بار خالی گئے ہیں تو تیجا سہی. انہیں دتا ایک ہار ہیرا, آخیا ہن سنبھال کے لے جائیں, یہ قیمتی لال ہے, بڑی قیمت پوے گی سدی کسی جواری نو دکھائی جا کے. لال نو سنے اگلے بوجھے وچ پا لیا تے اتے ہاتھ رکھ لیا, بھئی ہن گھر جان تک انو ایتھے ہی نپی رکھنا. پر راہ چ لگی پیاس, سامنے سی چھپڑ, گھٹ پانی دا پی لوا تے بک بھرن واسطے دوویں ہاتھ کٹھے کرنے سن. وہ بوجھے تو ہاتھ چکیا, بک بنایا پانی پین واسطے, جس ویلے چکیا تو بوجھے چوں لال پانی وجا پیا. بڑی ٹول بھال کیتی لال نہ لبا, چوتھے دن جدوں پھر گیا تو دولت نے منہ موڑ لیا, آخیا تینوں تو جو کچھ میں دینی ہوں تو گوا کے آ جانا, میں تیرے واسطے کچھ نہیں کر سکتی. وہ نراسا ہو کے رو کے بچارا واپس ہونے لگا, قسمت نے آخیا ٹھہر جا, اجے میں تینوں کچھ نہیں دیتا, انہیں تین وار تینوں مالا مال کیتا ہے, تیرے کول ککھ نہیں رہا, آ ایک ٹکا میرے کول لے جا, ایک ٹکا. دولت مسکرائی, اتنا کچھ دیتا ہے, کچھ نہیں بنیا, ٹکے نال کی بنے گا, ڈنگ دی روٹی بھی نہیں جڑتی. قسمت نے آخیا تو ٹکے دی کرامات ویکھ, ایک قسمت دا ٹکا ہے, قسمت دے رہی ہے. ٹکا اس نے لے لیا, رستے وچ خیال آیا کی ملے گا ایک ٹکے دا, چلو بھوک لگی ہے مچھلی لے چل دے, روٹی نہ پرسوں پکائی ہے نہ کل نہ اج پکنی, آ مچھلیاں پیا ویچ دے, کیوں بھائی ایک مچھلی کنے دی, انہیں آخیا ٹکے دی, ٹکا دتا تے مچھلی لے لی. راہ وچ سوچیا کچھ بالن بھی لیندا چلنا, کچھ لکڑیاں کٹھیاں کیتیاں پر کچھ چھوٹیاں
باریق لکڑا بھی لے چلنا اب چھتی بلے گی اتنا جو نگاہ گئی تا ال دا آلنا ویکیا سوچیا آ سکے ککھن چڑھ گیا اتنے برکش دے جس ویلے پہنچیا آلنے تک تے کی ویکھیا وچ پگ بھی پئی ہے تے ہار بھی پیا پگ سر تے بدی ہار گل پا لیا تے اتریا آیا تے گھر آ رہا ہے رستے وچ آکھی آوندا ہے گھر والی نوں نا لے کے واجا مر مر کے پیا کدا جڑی شہ گواچ گئی سی لب گئی ہے تو فکر نہ کر گوانڈی نے سنیا شاید اس نوں پتا لگ گیا بھئی مورا میں چرائیاں تا یہ دوروں پیا کدا بھی لب گئی ہے چیز تو فکر نہ کر خبرے پولیس لئی آوندا ہوئے کتے ایسا نہ ہوئے میرے گھروں مورا برآمد ہو جاون او کوٹھے تے چڑھیا تے اودے ویڑے ویڑے وچ تھالی تھیلی وگا مر اندر وڑیا تا گھر مورا پہ چن دی ہے گھر والی کتھوں آئی نے اگے میں وسیا آ تھیلی تا وہی ہے ہن دو چیزاں مل گئیاں تھیلی بھی آ گئی ہے ہار بھی آ گیا ہے گھر آکھے ہن بھوک لگی ہے چھیتی کر آ مچھلی لیا اینو چھیتی پن دے تے پھر انہاں موراں نوں کسے پاسے لاؤں دے جس ویلے انہیں اس مچھلی دا پیٹ پاڑیا پیٹ چیریا تے وچوں او لال نکلیا کیونکہ تالاب وچ پانی پیندیاں لال ڈگا سی او مچھلی نکل گئی قسمت نے دولت نوں پچھیا کیویں کھڑوتی ہے انہیں آکھیا اس واسطے کھڑوتی ہاں اج او لکڑہارا آوے گا انہوں پچھاں گی ٹکے دا کی بنی انہیں آکھیا ہن آیا ہن کتھے آؤں ہن تے مالا مال ہو گیا تو کی سمجھ دی ہے آپ نے آخیا کس طرح اکے لال بھی اودے کول ہے ہار بھی اودے کول ہے موراں دی تھیلی بھی اودے پاس ہے انہیں آخیا میں کیویں منا کہ چل اکھی ویکھ لے دوویں آئیاں دولت نے ویکھیا تے حیران ہوئی پوچھی اس یہ سب کچھ کیویں مل گئی انہیں آخیا ایک ٹکے دی برکت ہے تے او ٹکا کس دا سی قسمت دا قسمت دے ایک ٹکے نال یہ سب کچھ بن گیا تے تیرے دتے ہاں ککھ نہیں بنے قسمت نے آخیا دیکھ دولت جیدے ول میں ہونی ہاں تو اس دے گھر پانی بھر دی تے دولت نے پوچھیا تے تو کیویں نہال ہونی ہے انہیں آخیا میں تا غلام اس دی ہاں جیڑا اس مالک نو جپدا میں سدا اس دے ول رہندی جیڑا سویرے اٹھدا ہے اشنان کردا ہے ماں پرکھاں دی چرنی لگدا ہے اور جپدا ہے شری واہ یہ قسمت پچھوں نہیں آؤں دی سب کوئی اپنی آپ بنا لے دتا لئیے اپنا ان دتے کچھ ہتھ نہ آوے یہ ساچ دھرم پن پھلیا کدوں سو پرب اپنا سدا دیائی ہے سووت بیست کھلیا کھڑوتیاں ستیاں بیٹھیاں جنہاں نے جپیا وئی انہاں دا ساچ دھرم پن اتنا پھلیا ہے کہ چھایا پرب چھترپت کینی سگلی تپت بناسی رام دکھ پاپ کا ڈیرا ڈھٹھا کارج آیا راسی رام تو قسمت بنا اپنے پن ودھا تو مایا دے مگر پھرنا مایا کلی کی کر لے گی پر سہ بھاگ دن تیری مت اوہی ہے توتے والی او مٹھ نہیں چھڑنی تے ساری عمر دا قیدی ہو جانی جیوں نلنی سو اٹا گئے ہو من بہو رارے مایا ایوں بیوہار یہ جیسا رنگ کسمب کا من بہو رارے تیوں پسریو پسار یہ کسمبے دا جڑا رنگ ہے نا جھوٹا رنگ بد رنگ پانی پی گیا تا ڈب پی گئے دپے رکھیا تا اڈ گیا یہ تا مایا اس طرح آؤں دی ہے دشمن نال لیا آؤں دی چوراں دی نگاہ وچ آ گئی ہے ڈاکواں نے اسے ول تکی ہے سار سنگھ بولو سری یہ ایک دھرم پہرے دار نہ ہوئے بندے کول ککھ وی نہ رہے پر جنہاں دا پہرے دار تکڑا ہے جنہاں کول دھرم ہے انہاں کول آئے سکھ سدا سلامت رہندے ہن نہیں تے سکھ آندے ہن پر آ کے داغ دے جاندے ہن چلے جاندے ہن
تو کبیر جی آخ دن گئے ہو نا رام جہاز تو مایا دے مگر رکھ کے سائی بھی سار بیٹھ کی چھٹے گا یہ تو چار دن دا جیونا ہے چار دن دی زندگی ہے اورک تو اوتھے ہی جانے نا بھائی سائی جائے سمال جتھے ہی تو ونجنا اس جان سنبھالن واسطے مہاپرکھاں نے اپنی زندگیاں لا دیتی سارا جیون لا دیتا اسے پاسے ساری ساری رات جاگ کے بابا جی نے راتی کیس بن بن تپسیا کیتی تے تاں ابھیدتا پائی ساتھ سنگت بولو سری نامن کو تیرت گھنے من بہرارے پوجن کو بہو دیو کہ کبیر چھوٹن نہیں من بہرارے کیویں چھٹے گا اکے چھوٹن ہر کی سیب نام جپ کے نام دا جہاز جا رہے ہے بھائی چڑھ جا گے ہو نا رام جا سمجھ من بہرارے Let me go.